اے لو جی، ایہہ لے کے آ گئے آں دروازیاں دے روغن مارن والا۔ تے ایہہ روغن دا ڈبہ، کپڑے وغیرہ۔ ایہہ ہیگا جی راڈ، راڈ جے ٹانکے ٹونکے لاؤن واسطے ایہہ لیاندا جی۔ زمن لوانی نہیں آیا ہن، اوس ہن بلا کے لیاواں مستری نوں، لوائیے کتے۔ میں نہیں لانے ہن۔ تیرے کول کتھوں لتھنیاں نیں؟ آہ پہاڑیاں لیاندیاں نیں۔ تے چھت بہہ نہیں رہی گئی۔ نہیں، کی بنائی ہن چھت نال؟ اوہ جیہڑا میں آیا تھا لے کے بھئی۔ پچھے نوں رکھنی سی۔ اینگل اونگل وی بنا۔ اگے نوں تیرا اگے آ گیا نا آپ ہی۔ رکھی دیاں پچھے نوں، درمیان چ رکھی دیاں سی۔ لوڈ صحیح ہے تہاڈے، ساڈے سارا رات دی بتی خراب ہو گئی۔ اچھا۔ اج چمکارے مار مار لوکاں۔ اج چمکارے مار مار سارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ پاک میرے دیکھن والے بھین بھائیاں نوں خوش رکھے، جتھے جتھے دنیا تے وسدے پئے ہو، اللہ پاک جائز مراداں پوریاں کرے۔ خوش رہو، دعاواں چ یاد رکھیو۔ بہت شکریہ ولاگ دیکھدے ہو۔ تو بھین بھائی جے نویں آندے آ، سبسکرائب ضرور کرو، اپنی فیملی دے دیکھن والے نے اپنی فیملی شیئر کرو، جنہاں نے کیتا ہویا بہت شکریہ، خوش رہو۔ تے اج میں دلوں، پہلے وی دعا جدوں نکلدی، دلوں ہی نکلدی ہے۔ تے بہت شکریہ، مہربانی بھین بھائیاں دا۔ تے کنا عرصہ دراز چوں جیہڑے کم رہندے پئے ہن، اوہ کروانے پئے آں۔ تے ایہہ جذبات نیں ساڈے، اسیں جذبات تہاڈے نال شیئر نہیں کر سکدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے میرے سارے بھین بھائیاں دا؟ میرے بھین بھائیو، خوش تے آباد رہو۔ تے میں بہت زیادہ خوش ہاں کہ اللہ دا بڑا ہی شکر ہے، لکھ واری میں دلوں بولنی پئی ہاں کہ ایہہ دروازے لگے نیں، روغن ہوئے نیں، بہت ماشاءاللہ پیارے لگ رہے نیں۔ ساڈی واش روم بن رہی ہے تے مستریاں نے اج چھٹی کیتی ہے۔ تے کوئی نہیں، کل فیر آ جان گے۔ میں کہیا تے ساڈا کم جلدی ختم ہوئے۔ تے بڑا ہی شکر ہے، اسیں اپنے گھر، لکھ واری شکر ہے، لکھ واری۔ یعنی کہ اسیں اپنے گھر آئیے، گھر ویکھ کے مینوں بڑی خوشی ہوندی ہے۔ ہائے ہائے۔ یعنی کہ دروازے لگے نیں، دروازے ویکھ کے نا، تے کنے سال ہو گئے، سانوں نہیں امید ہیگی، سانوں نہیں امید ہیگی کہ جناب کم ہون گے، پریشان رہنا، پانی کڈھنا کرنا۔ میرے اک کمرے دا دروازہ نہیں لگا ہویا، کہ نہیں تے میرے کول توفیق نہیں پئی میں دروازہ لوا سکاں، چوگاٹھا لوا سکاں۔ تے یقین کرو، اندر جذباتی ہوندا ہے تے دس نہیں سکدے اسیں، ویڈیو بنان لگے شیئر نہیں کر سکدے اسیں، اپنا سارا کھل کے اسیں بھیت نہیں دے سکدے۔ اللہ پاک جاندا یا میرا خدا، اسیں جاننے آں۔ ایہہ تے اللہ پاک مالک کرم کر۔ ایدھر آ کے ہن لوائے نیں روغن روغن مار کے لوک گیا جی، جدوں روغن شوغن مار کے گیا نا، نکلن لگا نا، یقین کر میں جدوں دروازے، میری جھاتی پئی آ، دروازے ویکھیا نا میں، تے میں ربا تیرا شکر اے، تیرا شکر اے ربا۔ یقین کر بڑا لگا، پتا نئیں کنے سال ہو چلے سی ایس طرح ویکھدے ویکھدے۔ مینوں ایہہ لگدا پتا نئیں ایہہ میرا گھر وی اے کہ نئیں گھر میرا۔ تے بڑا رب دا شکر اے۔ ہاں، ایہہ بنے گا کہ نہیں بنے گا، وی کوئی پتا نہیں۔ امید ہی نہیں کہ ساڈا گھر بنے گا۔ ایہہ اللہ دے گھر وچ امید ہونی چاہیدی اے۔ ایہہ دروازے نوں، ایہہ روغن شوغن ماریا دروازہ، اللہ خیر کرے، دروازہ لگا، ایدھر دروازہ، ایہہ سائیڈ تے وی لگا دروازہ، ویکھو بھین بھائی۔ تے جس طرح کہ تسیں ویکھدے پئے سی کہ ویلڈنگ والا ویلڈنگ کر رہیا، دروازے تیار کر رہیا۔ تے بھین بھائیو، ایس طرح گل آ کہ جناب، اسیں گھر تاں تیار کروائے نیں، سانوں ایہدے نال بہت زیادہ فرق پیا اے۔ سامان جیہڑا نا اوہ وی صحیح لیاندا اے۔ ایہہ دروازہ جیہڑا نا باہر 15,000 تیار ہون ڈیا سی۔ ظاہر اے کاروباری بندیاں دا اک اپنا ہوندا، اوہناں نے دکاناں دے کرائے وی دینے نیں، بجلی دے بل وی دینے نیں، کاریگراں نوں دوپہر دی روٹی وی کھوانی اے، تے کاریگراں نوں خرچے وی، اپنے وی خرچے، سب خرچے ہوندے دکان دے وچ، اوہ کرنے نیں۔ فیر جا کے اوہناں نے اپنی چیز دینی ہوندی اے، تیار کرنی ہوندی اے۔ پر میں سامان لیا کے اپنے ہتھیں تیار کروایا، کاریگر نوں مزدوری دتی اے۔ ایہہ 30,000 دے دروازے دو بننے ہن۔ میں دوواں کول، تناں کول پتا کیتا سی، ایہی ریٹ دسدے پئے ہن۔ تے جیہڑا نا ایہہ دروازے مینوں اللہ خیر کرے، اللہ نے کرم کیتا تے مینوں آہ پئے نیں مزدوری دے کے، سامان لیا کے کر کے۔ ایہہ مینوں پئے نیں جناب 21,000 روپے دے، 21,000 روپے مینوں دروازے پئے نیں۔ ٹھیک اے جی۔ صحیح اے۔ تے میرا ایہی کوشش ایہی کیتی اے کہ جس چیز چ بچت ہووے، اوہی کم کرو۔ بے شک میرا خدا جاندا اے کون کروان ڈیا۔ میں فیر وی اپنا پیسہ سمجھ کے، اپنا پیسہ سمجھ کے میں اوہنوں استعمال کیتا، کرنا پیا کہ جنے اوہدے پیسے وچ بچت ہو جائے، اوہ اپنا ہی فائدہ، میرا ہی فائدہ۔ تے میں اوہدے حصے دا کوئی ہور کم کروا لاں گا۔ واش روم دی چھت رکھنی اے، ہن میں سوچنا پیا کوئی پتا کراں جے بنی بنائی چھت ملدی اے نا۔ مینوں راتی وی کسے بھائی نے مشورہ کیتا سی، ساڈے بھائی نے، اوہناں نے مشورہ دتا سیگا، تسیں ایداں کرو گے، پتا کرو گے، ایہہ چھت ہوندی اے، رکھا کے ویکھ لو۔ بنی بنائی دیاں ملدیاں نا سلیٹاں فلیٹاں، اوہ پتا کراں گا میں، اوہ کنے دی پیندی اے، من کے فٹ، تے ایہہ بجری والی پاؤندے نیں، ایہہ کنے دی پیندی اے۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ اوہ پتا کر لاں گے۔ ہاں، پے جائے، چلو اوہی پتا کر کے ویکھ لیو کہ چھت بنی بنائی ہوئے تے اوہی چنگا۔ اوہ وی بہتر اے، سلیب بنی دی ہوئے گی۔ ہاں جی۔ ایس طرح وی پانی، تھوڑی کو بجری لیا، کئی چیزاں لیا، ہاں جی۔ بڑا ہوندا کھلار۔ ہاں جی۔ تے چلو انج بنی بنائی آ جائے تے اوہ وی بہتر اے، نالے چھیتی ہو جائے گا کم۔ ہاں جی۔ تے اللہ پاک دا شکر اے، اک چگاٹھ کل بنوائی اے، ایتھے لوائی۔ اوہ وی جنے وی بنی، جو وی اے، اوہ وی مطلب بھائی آ رہیا کول بنوائی سی۔ تے ایہہ واشنگ مشین چگاٹھ، ایہنوں ہن جدوں دروازہ لاواں گے نا اسیں، اوہ پلاسٹک دا جیہڑا ملدا نا، اوہ لواواں گے۔ پلاسٹک دا جیہڑا دروازہ ملدا، اوہ لواواں گے۔ آہو، اوہ لواواں گے اسیں۔ تے بھین بھائیو، دعا خرچہ کرو بس۔ اللہ پاک نے پتا نئیں کی کی مقدراں چ لکھیا اے۔ تے میں سوچدا پیا سی، ربا، پتا نئیں ایہہ زندگی کنی کو اے، روڈ تے چلدیاں ہویاں پتا نئیں کدن اسیں پرباش ہو جانا، کنی زندگی اے۔ تے چلو زندگی جنی زندگی گزاری اے، شکر اے تے میرے مالکا، جو جس حال دے وچ رکھنا پیا رکھیا اے، تے بہت شکر اے تیرا مالکا، توں جاننا اے، توں پیدا کیتا اے۔ اگے جیہڑے ساڈے بچے نیں، اللہ پاک نے پیدا کیتے نیں، اوہی جاندا اے اوہدیاں کھیڈاں۔ تو بہت زیادہ گلاں دیاں جو سوچنے آں، بہنے آں، بہت زیادہ گلاں دل چ آندیاں نیں کہ بھین بھائیاں نال کراں گے، کیہدے نال کراں گے، کوئی وی نئیں سنن والا ہوندا۔ چلو تہاڈا مہربانی، شکریہ کہ تسیں ساڈیاں سن لیندے او، نئیں تاں کسے کول ٹائم ہی نئیں ہیگا، کسے کول وقت ہی نئیں ہیگا کوئی سنے۔ اپنی اپنیاں ساریاں کول، ہر کوئی اپنے اپنے اپنا نا، کوئی پریشانی چ، کوئی کسے چ، کوئی کسے چ۔ تے بس تہاڈے بھین بھائیاں نال شیئر کر لئی دیاں نیں۔ بہت شکریہ، مہربانی، تسیں ساڈیاں گلاں برداشت کر لیندے او، ویکھ لیندے او۔ تے صلاح مشورہ وی دے دیندے او، سن کے صلاح مشورہ وی دے دیندے او۔ بہت مہربانی۔ تے اگے اگے ویکھنا کی روٹین ساڈی ہن۔ ہن میں جانا، مینوں فون آن ڈیا، میں جانا سواری لے کے، تے سواری لے کے رکشے جانا تے اوہناں نوں ہسپتال لانا، ہسپتال لا کے تے 1.5-2 گھنٹے بعد فیر اوہناں نوں میں لینا ہوندا، اوہناں نوں لینا۔ تے اوہ فون آن ڈیا، میں لے کے جانا ہن۔ تے اج پکان دا کی کرنا؟ پکان دا ہجے کوئی پتا نئیں کی کرنا میں۔ ہاں جی، اچھا۔ میں تے کچھ سوچیا وی ہے سی کہ سالن تھوڑا جیہا ہے سی تے اوہی کھا لینے آں۔ آہو، سالن دا پیا اے سالن۔ کل صبح مولی والی روٹی بنا لاں گے۔ مولیاں دی روٹی بنانی اے۔ ٹھیک ہو گیا۔ آہ رات نوں تے کھادا ہیگا تے سویرے مولیاں دی روٹی بنا۔ مولی والی روٹی۔ تے بھین بھائی، اوہ کلے پیر پٹ کے اودھر تاں کرنے پیا کہ تھلے روڑے اٹاں۔ ایہہ پھرنے توں نا تھلے، ایہہ کدے اودھر پیر رکھنے، کدے اودھر پیر، ایہہ روڑے شوڑے نیں ایہہ وی۔ کچھ نیہہ، ایتھے نیہہ دے وچ نپا تے ہاں، ایتھے نیہہ دے وچ۔ تے کچھ دوسریاں نیہاں بنانیاں، کچن دیاں نیہاں بناواں گے نا، اوہدے تھلے روڑا رہنا آ جائے گا۔ تے جے کوئی بچ وی گیا تے ایہہ صحن دے اندر رہنا، کوئی کرا لاں گے، سول جیہا لوا لاں گے تے فرش کرا لاں گے، صحن دی صفائی ہوئے گی، پتا چلے گا تے فیر ہی اے۔ صحن دی صفائی تے بہت ای ضروری اے۔ ہاں جی۔ صحن دی صفائی نہیں نا ہوئی تے کمریاں دے وچ اوسے طرح ای رہنا فیر۔ ٹھیک۔ مٹی مٹی تے گھٹا گند ای پیا رہندا اے۔ ہاں جی، تے ٹھیک اے۔ صفائی ہوئے گی تے بہتر اے۔ ہاں جی۔ تے چلو بھین بھائیو، چلو کرنے آں اگے دا چکر اگے سہی۔ لو جی بھین بھائیو، سانوں حکم ہویا اک واش روم دیاں کوئی سینیٹری دیاں چیزاں ویکھ کے آؤ، تے ویکھن آئے آں، ڈیزائن ویکھن آئے آں۔ تسیں ویکھو۔ تو منتخب ہلے بعد چ کراں گے، پہلے ویکھ کے جانے آں گھر۔ انج ہے چیز والی۔ ایہہ ہے تے میرا نا، کموڈ وی مل جائے گا۔ ہاں، وائٹ وی۔ ہاں؟ ایہدے نال دی سیٹ وی مل جائے گی۔ ہاں، کموڈ وی چاہیدا، سیٹ وی چاہیدی۔ ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، آہ وائٹ، گلابی جیہا اے۔ ہلکا گلابی۔ گلابی نہیں اے ایہہ۔ ہاں۔ وائٹ ای اے۔ مینوں اپنا لگ رہیا اوتھے۔ وائٹ اے۔ وائٹ ای اے، میری اپنی اکھ نہیں کم نہیں کردی پئی۔ لگ رہیا وائٹ اے، وائٹ گندا چھتی ہونا جیہڑا میں تہانوں دسدی پئی، مینوں ایہہ تے نہیں، پانی پونی وچ ہر ٹائم رہے، گندا کی ہونا؟ نہیں، ٹائل وی گندی رہنی، ہر چیز اوسے طرح ای رہی۔ میں بند۔ ٹائل لگ مینوں بہت پیارا لگا وا۔ چلو۔ ایہہ والا وی۔ ہاں، ایہہ کموڈ وی ایہدے نال ہیگا۔ ایہہ لے، ایہی کلر کر دیا تے ایہہ بیسن دوسرا کر دیا۔ نہ ہلا نا۔ اینی کو جگہ تے ہوئی سکدی اے۔ ہاں؟ اینی کو جگہ ہوئی سکدی اے۔ ایہہ وی ہے، اوہ جس طرح چھوٹی جگہ ویکھ لو۔ چھوٹی تے ہے، ایہہ اوس طرح ویکھو ہاں۔ کیا جاندا کوئی؟